کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے معجزات بیان کرانگا انشاءاللہ۔ یہ دلائل ہوندے نے نبوت دے، آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی جتنے نبی آئے اللہ پاک نے تھوڑے تھوڑے کچھ معجزات عطا فرمائے۔ خلاف عادت نبی پاک دے ہاتھ تے کوئی کام ہو جانا انہوں معجزہ کیا جاندہ ہے تاکہ لوگ اے معجزہ ویکھ کے ایمان لے آن، کلمہ پڑھ لین۔ اے نبی دی نبوت اور صداقت دی واضح دلیل ہویا کردی ہے۔ اگر بندے دا عقیدہ درست ہے، نبی تو علاوہ ان دے ہاتھ تے کوئی کام ہو جائے، خلاف عادت جنہوں عقلاں ویکھ کے دنگ رہ جان، انہوں کرامت کیا جاندہ ہے۔ اللہ دے نیک بندے، اولیاء الرحمن، ولیاں دے آتے کوئی کام ہو جائے، انہوں کہیں دینے کرامت کی کہیں دینے۔ آئندہ جمعہ انشاءاللہ اللہ دے ولیاں دیاں شانہ اور اولیاء اللہ دی کرامات دا تذکرہ آئندہ جمعہ انشاءاللہ میں تفصیلی کرا۔ آج رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بالخصوص معجزات دا تذکرہ۔ پیارے بھائیو، مثال دے طور تے کینکریاں پتھر کدے نہیں بولے، رسول اللہ اشارہ کرن پتھر کلمہ پڑھن لگ جان، اے قدرت رب دی ہے، معجزہ رسول اللہ دا ہے۔ ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ مثال دے طور تے جتنے نبی آئے نے، محدثین آندے نے ہر نبی نو کسے نو اللہ پاک نے 100-50 کوئی تھوڑے موٹے معجزات عطا فرمائے۔ آمینہ دے لال نو بعض محدثین آندے نے 2700 کسے 2800 کسے کیا ہے 3000 نالو زیادہ اللہ پاک نے معجزات عطا فرمائے۔ کو سبحان اللہ۔ آپ دی شان جی میں اچھی ہے، مقام اللہ اوہ معجزات بھی اللہ۔ پیارے بھائیو، حضرت ابراہیم خلیل اللہ آگ دے اندر گئے، آگ دا کم ہے جلا دینا، ساڑ دینا، راکھ شعا بنا دینا۔ ابراہیم نبی دا آگ نے بال بھی باقا کیتا۔ اے معجزہ خلیل اللہ دے، قدرت رب ذوالجلال دی ہے، قدرت رب ذوالجلال دی۔ رب نے معجزہ عطا کیتا ہے، لوگ دیکھ لین آگ اندر نبی زندہ بچ گیا ہے، کچھ نہیں ہویا، تاکہ نبوت تسلیم کر کے کلمہ پڑھ کے ایمان لے آن۔ چھری دا کم ہے کٹ دینا، ذبح کر دینا۔ اسماعیل دے گلے تے چھری چلی نہیں۔ اے معجزہ نبی دے، قدرت بولو گج کے آسمان والے رب دی ہے۔ پانی دا کم ہے ڈبو دینا، وقت دریاواں چوں حضرت موسیٰ نو پار لنگایا ہے۔ حضرات اے معجزہ نبی دا، قدرت بولو رب ذوالجلال دی۔ حضرت موسیٰ نے سوٹا سٹیا، اژدہا بن گیا، دیگر جادوگراں رسیاں سٹیاں، ان رسیاں دے نال چھوٹے چھوٹے سانپ اژدہا بنے۔ حضرت موسیٰ نبی دی اس ڈانگ سوٹے نو رب نے اژدہا بنایا، او جادوگراں دیاں رسیاں نگل گئے۔ موسیٰ پیغمبر ڈرے، رب نے فرمایا اگے بڑھو، ذرا پکڑو یہ تہاڈا عصائیے، ہاتھ نال پکڑیا، وہ دوبارہ لاٹھی بن گئی۔ جادوگر ڈگ پے، وچ سجدے، ہن سر اتانو اٹھاؤں دے نہیں، ربا سانو معاف کر دے، معاف کر دے، ہن تیرے نال شرک کماؤں دے نہیں۔ حضرت موسیٰ دا اے معجزہ دیکھ کے جادوگر بھی مسلمان ہو گئے۔ اے لاٹھی سوٹا سٹنا، اژدہا بن جانا، معجزہ نبی دا ہے، قدرت بولو رب ذوالجلال دی ہے۔ حضرت داؤد نبی
जदों ज़बूर दी तलावत करया करदे पहाड़ वजद विच आ जांदे, गुनगुनान लग जांदे, उड़दे परिंदे रुक जांदे। हजरत दाऊद नबी लोहे नूं पकड़ के जो मर्ज इत्थे भट्टियां च गर्म करो, हथौड़े मारो, हथौड़ियां नाल उहनूं ढाल दिओ, हाथ नाल पकड़ के जिस तरह कपड़ा या मोम नूं हजरात मोड़िया जाता है, जो मर्जी तैयार कर लेंदे। ये मोजज़ा नबी दा कुदरत रब्बे जुल जलाल दी है। सुलेमान नबी हर परिंदे दी बोली जानदे, कीड़ियां दी बोलियां जानदे, जानवरां दी बोलियां जानदे। ये मोजज़ा नबी दा है, कुदरत बोलो रब्बे जुल जलाल दी है। ईसा नबी क्या करते मुर्दे नूं, उठ पै रब दे हुक्म नाल, मुर्दा उठ के बह जांदा, मिट्टी दा परिंदा बना के फूंक मार दे, ओदे अंदर रूह अल्लाह पाक डाल देंदे, परिंदा उड़न लग जांदा। ये मोजज़ा नबी दा है, कुदरत बोलो रब्बे जुल जलाल दी। मेरा ख्याल है इन्ने दलाइल काफी ने। ये मोजज़ात अल्लाह पाक ने अपने नबियां नूं बतौरे दलील अता कीते हुंदे ने, बुरहान, ताकि पता चल जाए ये रब दे सच्चे नबी ने। लोग जेड़े ईमान वाले ने ना, वो मोजा वेख के राजी हो जान, खुश हो जान, और ईमान ताजा हो जाए ते रसूलुल्लाह दे सच्चे ताबेदार, नबियां दे ताबेदार बन जान। ते जेड़े अजे कलमा नहीं पढ़िया, इन नबियां दे मोजात वेख के वो दायरा इस्लाम अंदर दाखिल हो जान। मुख्तलिफ अल्लाह पाक ने अंबिया नूं मोजात अता फरमाए। ते जदों मेरे और तुहाडे पीरो मुर्शद दी बारी आई, इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं अल्लाह पाक ने बेशुमार मोजात अता फरमाए। मेरी तरफ ध्यान करना, हजरत ईसा नबी आमीना दे लाल दी आमद दा तज़किरा करदिया मोजात दी तरफ इशारा कर रहे, फरमाते ने मैं रब दा नबी हां ते मेरे तू पहले जितनियां किताबां तो रात दी मैं तस्दीक करन आया। मेरे बाद एक नबी आएगा जिंदा नाम अहमद होएगा, वाज़े दलाइल मोजज़ात लेके आएगा। माअज़ल्लाह लोग कहेंगे ये मोजज़ा नहीं, ये जादूगर रे। हालां ईसा नबी फरमाते ने ओ जादूगर नहीं, रब दा सच्चा नबी होएगा। वो नबूवत दियां सच्चियां दलीलां लेके आएगा। 28वां पारा कुरान सुनो, व इज़ क़ाल ईसा इब्न मरियम या बनी इस्राईल इन्नी रसूलुल्लाहि इलैकुम मुसद्दिक़न लिमा बैना यदैया मिनत तौरात व मुबश्शिरम बिरसूली याती मिन बाद इस्मुहु अहमद फलम्मा जाअहुम बिल बय्यिनात कालू हाज़ा सिहरुम मुबीन। ईसा नबी फरमाते ने ए मेरी कौम, मैं रब दा नबी बन के आया, तो रात दी तस्दीक पहलियां किताबां दी तस्दीक करन आया। और सुनिया जे गल ध्यान नाल, फरमाते ने मेरे बाद एक नबी आएगा, उनकी खुशखबरी देने वाला बन के आया। उनका नाम अहमद होएगा। अरशां ते अहमद, फलकां ते अहमद, जमीन ते मुहम्मद नाम होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ नबी फलम्मा जाअहुम बिल बय्यिनात कालू हाज़ा सिहरुम मुबीन। वाज़े दलाइल ते मोजात लेके आएगा। अल्लाह पाक उन्होंने मोजात देगा, नबूवत दियां सच्चियां दलीलां। लोग कहेंगे माअज़ल्लाह जादूगर, वो नबी इशारा करेगा चंद दो टुकड़े हो जाएगा। लोग कलमा पढ़न दे बजाय कहेंगे माअज़ल्लाह जादूगर। हालां वो जादूगर नहीं, रब दा सच्चा
آخری نبی ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ ادھر میری طرف دھیان کرے آجے، ساڑھے بزرگ بڑا پیارا ترجمہ کر گئے، اللہ پاک علماء جو فوت ہو گئے قبرانو جنت دے باغ بڑھائے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے، تیرا بھی کوئی انجدہ ہے تے مینو بھی بگال۔ سبحان اللہ۔ حضرات آپ جیسا رب نے بنایا نہیں، قیامت تک بناؤنا نہیں۔ میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے، جے تیرا بھی کوئی ہے تے مینو بھی بگال۔ میرا پیر محمد جیڑا، اور گل بڑی پیاری، میرا پیرو جن چن نو سی چیریا، میرا پیر او جن چن نو سی چیریا، انگلی جائیں اٹھی فٹ ہویا نیرو لیریا۔ اپنے بھی پیر دا کوئی، اپنے بھی پیر دا کوئی دس مینو حالے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دا لال صلی اللہ علیہ وسلم۔ اور اگلی گل بڑی کمال، پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا، پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا، سیر آسمانوں کر راتوں رات آ گیا، قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال ہوئے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دا لال، بیک وقت ایک منٹ لئی دونوں پیر اٹھانا بڑا مشکل ناممکن ہے۔ اگر جسم سمیت رسول اللہ حضرات ستے آسمان تے جنت دی سیر کرن جان، سمجھو معجزہ نبی دا ہے، قدرت رب ذوالجلال دی۔ قرآن پتہ کی آمد ہے، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پاک ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی، لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی، رات دے کچھ حصے اندر بیت اللہ مسجد حرام تو مسجد اقصی تک آسمان والے رب نے اپنے محبوب نو سیراں کرائیاں۔ اور حضرات سفر معراج اے نبی پاک دا معجزہ ہے، راتوں رات جڑا کئی مہینے دا سفر راتوں رات کر کے واپسی آ جانا، سمجھو معجزہ نبی دے، قدرت رب ذوالجلال دیے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے بلایا۔ جدو گل آ جائے نا سبحان، اعتراض کرنے والے اعتراض کرن گے، انگلیاں اٹھان گے، اے کیویں ہو سکتا ہے؟ پہلا اعتراض مکے دیاں مشرکاں کیتا ہے، آندنی کیویں ہو سکتا ہے؟ اللہ پاک فرماندے نے سبحان الذی، جدو پہلا ذکر ہی رب العالمین دی ذات دا آ گیا، وہ ذات پاک ہے، بابرکت ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی۔ دسو اللہ پاک دے اختیار اندر کوئی کسر باقی؟ استغفر اللہ معاذ اللہ۔ جدو گل ہی آ گئی کہ رب نے سیراں کرائیاں، پھر ساڈا ایمان ہے چٹان دی طرح، عقیدہ مضبوط ہے۔ آپ گئے نے، ضرور گئے، راتوں رات سیر کر کے آئے۔ قرآن کہہ رہے ہیں سبحان الذی اسری بعبدہ۔ تے بابا جی سمسام علی محمد سمسام رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ سمجھا گئے، ستے رین صدیق
فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے ذرا مل کے محبت نہ ایک مرتبہ کہہ دیو سبحان اللہ، کہو ذرا سبحان اللہ۔ ستے رین صدیق ابو بکر و عمر آپ دے صحابہ دیگر غلام آرام کر رہے ہیں، اللہ پاک فرما دینے سوڑیو آ جاؤ کچھ تحفے لے آؤ تے کچھ تحفے لے جاؤ۔ سبحان اللہ، گل لمبی ہے، میں صرف اشارہ کر کے مسئلہ سمجھانا چاہنا۔ راتوں رات جانا مسجد اقصی اندر نبیاں نو جماعتاں کروانا، نماز پڑھانا، پھر ستے آسماناں دی سیر کرنا، اے موشا نبی دے قدرت رب ذوالجلال دی۔ ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصی نو سجا جا چپ کر کے اقصی دے وچ نشان گئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی، اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے دو کو رکھتا پڑا جا چپ کر کے اتھوں مار پلاگ براق کے اتے لہذے بچ ہفت فلا کے اتے باقی سفر مکا جا چپ کر کے۔ گل بڑی کمال ہے، جنت دیا نکلن چیکانے اج رات میرا جوڑی کامے میرے ملک تے ہورا سکھ دیا نی پیاری شکل دکھا جا چپ کر کے لے جا توفہ پنج لے جا توفہ پاک نمازاں دا بل سکھ جا اجزن آزاں دا سمسام سنے ساری امت بخشوا جا چپ کر کے۔ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک نے رات دے کچھ حصے اندر سیران کرائیاں، حضرات موجزہ نبی دا قدرت آسمان والے رب دیئے، قدرت کے لیے بولو آسمان والے رب دی موجزہ نبی دا اے دلائل دینے تاکہ لوگ اے دلائل بے کے کلمہ پڑھن دارہ اسلام اندر داخل ہو جائیں، اپنی دنیا آخرت بہتر کر لیں، نبی پاک نال جڑ جائیں، آپ دا کلمہ پڑھ لیں۔ حضرات موجزات نبوت دے دلائل ہوندے نے۔ آؤ ذرا میں توانو ایک اور حدیث سناوا، صحیح البخاری، اللہ کرے توانو مسئلہ سمجھ آ جائے، گل سمجھ آ جائے، میری طرف دھیان کرنا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ بیان کر دے، حضرت عمران نبی پاک دا ایک صحابی ہے، عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ، یہ بیان کرنے میں ایک دن حسن آمینہ دے لال نال سفر تے جا رہے ہیں، 40 غالباً 40 آدمی نے چل دیاں تر دیاں انج دے رستے اندر پہنچے جتھے پانی دی بڑی قلت ہے، پانی نہیں ملدا پیا، پیاس نے بڑا ستایا۔ امام کائنات فرماندے نے
जाओ पानी दी तलाश करो। चंद साथी नाल हजरत इमरान फरमाते ने असां पानी दी तलाश अंदर तुर पे हाँ। सुनिया जे गल ध्यान नाल, लभदे लभदे एक जगह ते पहुंचे। एक बीबी अपनी सवारी ते बैठी है, दोनों हजरात पांव लमकाए ने, इन्हें दो पानी दे मशकीजे भरे ने, दाएं बाएं पानी दियां मशकां भरियां ने, ऊपर बह के सवारी ते सफर कर रही है। असां बीबी नू रोके, बीबी कित्थों आई है, ये पानी कित्थों लैके आई है? इस बीबी ने कहा पानी करीब कोई नहीं, पानी बड़ा दूर है। एक दिन एक रात मुसलसल में सवारी ते सफर तय किया है, फिर जाके पानी मिले। इस जगह तो एक दिन एक रात का सफर है, इतना लंबा चौड़ा सफर, उतों पानी लेके आईया। ये कहन लगे, सहाबा फरमान लगे बीबी चल फिर साडे नाल, साडे रसूलुल्लाह दे कोल। कहन लगी रसूलुल्लाह क्या मानी? कौन रसूलुल्लाह? फरमाया चल बीबी तेनों पता चल जाएगा। कहन लगी मेरा खावद फौत हो गया है, मेरे निके निके यतीम बच्चे ने, मैनू जान दियो यतीमा वास्ते पानी लैके चलिया। फरमाया सहाबा ने बीबी परेशान होने की लोड़ नहीं, साडे मुर्शद कोल चल, एक बारी गल ते सुन ले। इस बीबी नू हजरात तू आमीना दे लाल को ले आंदा गया। सहीहुल बुखारी दे जंगां दे पीर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल जदों काफिला पहुंचे है, एक मशकीजे नूं उतारिया गया। बीबी ने फिर गया, कहन लगी मेरे बच्चे यतीम ने, खामद फौत हो गया है। वही गल जड़ी सहाबा नूं कही, अपने बच्चियां वास्ते बड़ी दूरों पानी लैके आईयां, इत्थे पानी दी बड़ी किल्लत है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को एक मशकीजा उतार के रख दिता गया। आपने हजरात अल्लाह पाक अगे दुआ की, बिस्मिल्लाह पढ़ी, उस मशकीजे दे ऊपर हाथ फेरिया। सुनो नौजवानों बाबेओ मेरे वीरियो, नबी पाक दे मौजूद दा तज़किरा, आप दियां शानां देखो, आप दा मुकाम देखिया जे, आप कितने बाबरकत ने। हाथ नबी पाक ने मशकीजे ते लाया, हाथ ला के दुआ कर दी। फरमाया सहाबियो जिन्हों जिन्हों जरूरत है इस मशकीजे विचों पानी लई जाओ। 40 सहाबा इन्ना रज रज पानी पीता, मैनू अल्लाह पाक दी इज्जत दी कसम है। सहाबा बयान कर दे, इस मशकीजे विचों असां अपने मशकीजे भर ले। ए बीबी चुपचाप मंजर वेंदी रही, ए खड़ीए ते मंजर वेंदी पई। सहाबा पानी पी रहे ने, वुजू कर रहे ने, सहाबा मशकीजे भर रहे ने, बर्तन भर रहे ने। जदों पानी सहाबा ने मुकम्मल तसल्ली नाल अपने इस्तेमाल अंदर कर लिया, हजरत इमरान बयान कर दे, खुदा दी कसम इंज लगदा है मशक फुल भरी है, जिवें फट के पानी बाहर आन लगा है। सुभान अल्लाह, आमीना दे लाल नू रब ने बाबरकत बनाया ते मोजात अता कर दिते ने। हजरात 9वां पारा आखिरी सफा जे, कुरान मा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अनता फीहिम व मा कान अल्लाहु मुअज़्ज़िबहुम व हुम यस्तग़फिरून। ये मुकाम उदों नाज़िल होया है, अबू जाल दूजे तीजे बैतुल्ला नू चिमड़ के कहंदे ने जे असां झूठे हां, ए नबी सच्चा रब्बा साडे ते पत्थरां दी बारिश नाजिल कर दे। अल्लाह पाक फरमांदे ने मेरा नबी तुहाडे अंदर मौजूद है, इतना बाबरकत है, इंदा जिस्म तुहाडे अंदर, ये खुद तुहाडे अंदर मौजूद है, इतना बाबरकत जिस्म है। अपने नबी दे हुंदियां मैं कदी भी तुहाडे ते अजाब नाज़िल नहीं कर सकता। और रसूलुल्लाह दा इतना जिस्म बाबरकत है,
رب نے آپ دے جسم دی برکت دی وجہ نال مکے والیاں تے عذاب نازل کیتا آپ دا جسم انگ انگ رب نے برکت بنایا ہے میری طرف دھیان کرے آجے میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اتنا پانی برکت پہ گئی سارے صحابہ استعمال کیتا مکن دا نام نہیں لے رہا آپ نے فرمایا مشکیزہ بنو دوبارہ سواری دی اتے رکھ دیو آپ فرماندے نے صحابیوں کچھ کھانو ہے لے آؤ کھان کوئی کھجوراں لے آ رہے ہیں کوئی جون لے آ رہے ہیں کوئی آٹا کوئی دانا جو ملیا انج کپڑا بچھایا کھانے دا تھوڑا تھوڑا دو دو چار چار لقمے جو لبے صحابہ نے لے آ کے ٹیر لا دیتا آقا نے برکت دی دعا کی تھی فرمایا ایک گٹھڑی چوک کے بی بی نو دے دیو ان دے کل کچھ پانی لیا بدلی اندر احسان دا بدلہ احسان انہوں جاندیاں کھانا دیتا آقا فرماندے نے بی بی پریشان نہ ہوئی تیرے پانی وچوں ایک بوند بھی رب نے کمی کی تھی ایک قطرہ بھی کمی نہیں ہوئی اس بی بی نے پانی دوبارہ سواری دی اوپر رکھے تے تر پئی اپنی قوم دے لوگاں کو لائی لوگ کہنے لگے اتنی دیر تینوں کنے روکیا انہیں سارا واقعہ سنایا کہنے لگی کوئی جادوگر سی انہیں مشکیزہ پڑھ دیتا ہے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سحر مبین کوئی جادوگر سی پانی بھی 40 بندیاں رج رج پیتا ہے مشکاں بھی بھریاں مکیا نہیں یا پھر جادوگر نہیں ان دے جڑے صحابہ کہہ رہے سن او رب دا سچا آخری نبی ہے یا پھر ہو سکتا ہے او رب دا نبی ہے انہیں قوم نو گل سنائی ساری قوم اے بی بی سمیت دوبارہ آمینہ دے لال دے کل حاضر ہو گئے اے موجزہ دیکھ کے خدا دی قسم بخاری اندر لکھے ہیں سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہیں اشہد اللہ او بی بی موجزہ دیکھ کے حضرات قوم نو دعوت دیتی قوم بھی مسلمان بی بی بھی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ اس لیے میں عرض کرنا جانا یہ موجزات نبوتیاں سچیاں دلیلان نے تاکہ لوگ موجزے دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جان آپ نو رب نے ایک دو نہیں سینکڑوں معجزات عطا فرمائے لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازمی کسے نو ایک کسے نو دو آقا نو ایک دو نہیں غالباً 3000 یا اندے نالو ود اللہ بہتر جاندہ ہے رب نے معجزات عطا فرمائے لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازمی ہر ہر جا اندہ چرچا جندی دنیا ہے دیوانی صلی اللہ علیہ وسلم سونا خیر الانام آیا سونا خیر الانام آیا اے نبیان دا امام آیا کوئی سمجھ آ رہی ہے کہ کوئی نا ماڑی جی سبحان اللہ پڑھ سونا خیر انام آیا اے نبیان دا امام آیا رب والوں پیغام آیا نہیں کوئی تیرا ثانی لوگوں سارے نبیاں تو ساڈا مدنی ہے لازانی ہر ہر جا جندہ چرچا جندی دنیا ہے دیوانی
سونا ادھر میری طرف دیکھو سونا مکھڑا ریشم تلیاں سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں دند چمبے دیاں کلیاں سونی آقا دی پیشانی لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی سنیا جے گلتے آنا صورت سیرت نرالی سبحان اللہ نبی انسان جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا نبی انسان جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا صورت سیرت نرالی موڈے تے کملی کالیے بڑی چس والا جملہ ہے ایک مرتبہ کہو سبحان اللہ صورت سیرت نرالی موڈے تے کملی کالیے ہوٹاں تے بھب دلالیے ہوٹاں تے بھب دلالیے واوا محبوب سبحانی لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین معجزہ نبی دا حضرات قدرت رب ذوالجلال دی ایک اور روایت سن لو حضرت انس بن مالک بیان کرتے ہیں آمینہ دے لال جناب محمد اثر دے بعد دا ٹائم ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات نماز نو لیٹ ہو رہی ہے نماز دا ٹائم ہے تے پانی دی قلت پانی نہیں لب رہا حضرت انس فرماندے آقا فرماندے بھی پانی تلاش کرو پانی تلاش کیتا جائے پانی تلاش کر دیا کچھ نہ ملیا ایک برتن اندر تھوڑا کو پانی ملیا آمینہ دے لال دے کولو پانی لے آندا گیا نبی پاک نے اس برتن اندر انجا ہاتھ ڈالیا دعا کیتی ہاتھ باہر کڈیا مینوں اللہ پاک دی عزت دی قسم اے گپ نہیں دے رسول اللہ دا معجزہ جے حضرات انج پانی اندر ہاتھ ڈالیا باہر نکالیا اللہ پاک نے اپنے محبوب دیاں پنجاں انگلاں چوں 5 پانی دے چشمے جاری کر دیتے ہیں پھر کو سبحان اور جنہ دے دل اندر ایمان ہے جب نبی پاک دے معجزے سندا ہے ایمان تازہ ہو جاندا ہے رسول اللہ دی محبت تابعداری دا جذبہ پیدا ہوندا ہے تے جنہ کلمہ نہیں پڑھیا معجزے ویکھ کے کلمہ پڑھ لیندے اے نبوت دیاں سچیاں دلیلاں میرے پاک پیغمبر نے پانی اندر ہاتھ ڈالیا تے میری طرف ویکھیا جے 5 انگلاں چوں 5 پانی دے چشمے اے جنے ٹوٹیاں نے یا موٹر پمپ ہے حضرات انج پیا 5 بھوارے ایک مرتبہ کو سبحان اللہ کیا لذت ہوئے گی کیا سین ہوئے گا صحابہ منظر ویندے نے پہ آپ نے انج ہاتھ کیتا ہویا صحابہ برتن بھری جاندے مشکیزیں بھری جاندے پانی پیتی جاندے وضو کری جاندے یہ معجزہ نبی دا ہے قدرت رب ذوالجلال دی جتھے عقلاں تنگ رہ جان اوتھے ان حضرات نبی دے ہاتھ تے کوئی خلاف عادت خلاف عقل کوئی کم ہو جانو معجزہ کیا جاندا اے معجزات نبوت دیاں سچیاں دلیلاں نے
نبوت دے سچے دلائل اپنے ہاتھ کٹیا 5 پانی دے چشمے صحابہ پیتی جا رہے نے وضو کیتی جا رہے نے تے میرے کول نہیں رہا جاندا ساڈے بابا جی علی محمد سمسام کہہ گئے سمسام تو آ کے سن سجنا جے گلاں سننی مدنی پیر دیاں سبحان اللہ جے گلاں سننی مدنی پیر دیاں جیندی عمر دی قسم خدا کھاوے جیندیاں انگلاں چن نو چیر دیاں صلی اللہ علیہ وسلم سردار سبھی سرداراں دا نالے ہادی اوگن ہاراں دا شافی مومن تابے داراں دا جنوں شرمان دامن گیر دیاں سچا مرشد خلقت ساری دا جنوں خیر البشر پکاری دا جنوں خیر البشر پکاری دا واہ صفتاں اس بدر منیر دیاں اور اگلا جملہ بڑا کرنٹ والا جے ذرا محبت نہ میری طرف دیکھو میں ذرا تانوں پیچھے لے کے جانا حضرت موسیٰ نبی نہ ملاقات کرائیے بچہ آسا تعجب کیڑی گل دا اسا لاٹھی نو کیا جاندا ہے بچہ آسا تعجب کیڑی گل دا پتھراں چوں پانی نت چلدا 5 انگلاں چوں چلیاں 5 نہراں اے انگلاں نے میرے پیر دیاں لگتا ہے اجے تانوں گل سمجھ نہیں آئی میں تھوڑا قرآن پڑھا تے مسئلہ سمجھا دیاں حضرت موسیٰ نبی نے سوٹا ماریا کتھے لکھیا قرآن چ لکھیا ہے سوٹا ماریا پتھراں چوں پانی نکل پیا میری طرف دھیان کرنا قرآن آندا پہلا پارا سورہ بقرہ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ اللہ پاک فرماندے نے موسیٰ نبی نے آسمان والے رب دے سامنے التجا کی تھی ربا قبیلے 12 نے تے پانی چاہی دے اللہ پاک فرماندے نے میرے موسیٰ فَقُلْ اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ اے پتھر تے عصا مار سوٹا ماریا پہاڑی تے ڈانگ ماری فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا اللہ پاک نے حضرت موسیٰ دی جتھے ڈانگ وجی 12 پانی دے چشمے جاری کر دیتے فرمایا انہوں کو کھائی جاؤ پی جاؤ زمین تے فساد نہ پھیلاؤ جھگڑے نہ کرو زمین تے فساد نہ کرو کھائی پی جاؤ تے بابا جی سمسام فرماندے نے حضرت موسیٰ نبی نے سوٹا مارے پتھر زمین وچوں پانی نکلے زمیناں چوں پانی نکلدا رہندا ہے پتھراں پہاڑاں چوں چشمے نکلدے رہندے نے اے تعجب والی گل نہیں اصل تعجب اس گل تے آمینہ دے لال دیاں 5 انگلاں چوں رب نے 5 پانی دے چشمے جاری کر دیتے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ وَجَاءَ تَعَجَّبَ کیڑی گل دا پتھراں چوں پانی نت چلدا 5 انگلاں چوں چلیاں اے 5 نہراں اے انگلاں نے میرے پیر دیاں سمسام تو آگے سن سجنا یہ گلاں سننی مدنی پیر دیاں کئی قومی نبی کئی ملکی نبی
چھوٹے چھوٹے ہلکیاں وال پیارے نبی مشرق تو مغرب تک حداں پہنچیاں جیندی جاگیر دیاں میرا پیر رؤوف رحیم نبی جدو جمعہ تے جمعہ یتیم نبی موئی ماں تے تایا دادا بھی آسا رہ گیا رب قدیر دیاں صلی اللہ علیہ وسلم میرے پیر دے ویخ کمالانو اللہ جانتا توڑا دل نہیں کر دیا سبحان اللہ میرے پیر دے ویخ کمالانو جنہیں گل نہ لایا بلالانو میرے پیر دے ویخ کمالا او خدا دی قسم اے اللہ پاک دا فرمان ہے رب نو وہی پسند نے جڑے بہتے تقوی والے رب رنگ ویخدا رنگ دا کالا موٹے موٹے ہونٹ نے تے نبی پاک نے سینے لایا تردہ زمین تے پیران دے کھڑاک ٹوبے دی ایک جھوٹ ہے بڑی بڑی جھوٹ انہیں کیا ایزا کرنا ہے کہ ولی ہے جنہ دے زندہ انج دے نے انہ دے مرے کنج دے استغفر اللہ معاذ اللہ اوہ اسی دے بلال نو منے ہیں اسی صدیق نو منے ہیں عمر عثمان نو منے ہیں تو مردیاں نو فوت شدگان نو برا پلا کہہ رہے ہیں تنو شرم نہیں ہوں دی تے خود تابے دار نے سی اولیاء دے تابے دار تے تیرے نالو بڑی جھوٹ کائنات اندر نہیں اللہ انو سمجھ عطا فرمائے زبان بڑی لمبی ہے آئے دن کدے کدھر حضرات زبان چلاندہ ہے اللہ انو ہدایت دے کو آمین خدا دی قسم رب رنگ نہیں ویندہ رب دل ویندہ سبحان اللہ میری طرف دیکھے آجے کہ رنگ پسند ہوں دے کہ ابو لہب جیسا سونا تے مکے اندر ہے ہی نہیں رنگ پسند ہوں دا ابو لہب کدی بھی جہنم جاندہ میں گزارش کرنا چاہنا میرے پیر دے ویخ کمالانو جنہیں گل نہ لایا بلالانو صحیبان تے سلمانانو بوا ملیا اس دل میر دیاں سمسام تو آکے سوڑ سجنا کدے تھوک پلاوے کدے ہاتھ پھیرے نبی پاک تے لعاب لاندے نے رب شفا دے دیں دے آپ ہاتھ لاندے نے ٹوٹیاں ہڈیاں جڑ جاندیاں کدے ہاتھ پھیرے کدے تھوک لاوے ہووے فضل بیمار شفا پاوے کسے موڑے نہ جو آوے تمہ جگ وچ جندی تاثیر دیاں سمجھام تو آکے ایک لیلات سوا سر دانے سی 12-13 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے کھکھا نکلیاں سارے لشکیر دیاں جابر دی ہانڈی وچ لوا پایا حضرات آٹے اندر لوا ملایا 1300-1400 صحابہ کھانا کھا گئے بخاری اندر لکھیا کھانا مکدا اج دے پیر دے تھوک اندر وبائے آمینہ دے لال دے تھوک اندر رب نے شفا رکھی ہے انشاءاللہ جڑے جالی نے نا یہ ختم ہو جان گے ہو گئے نے کچھ 2-4 نے وہ بھی انشاءاللہ وہ ایتھے جالی 2 نمبر چل سکتے جنہوں نہ وضو کرندہ نہ استنجا کرندہ پتا نہ نماز ہوندی نہ ترجمہ ہوندہ ہے وہ کتے گیا کہ نہیں اے 2 نمبری دکانداری چلنی میں تینوں دعوت دے رہے ہیں آمینہ دے لال دا سچا تابعدار بن جا دنیا آخرت اندر رب کامیابیاں دے گا میں گزارش کرنا چاہنا آمینہ دے لال نے لعاب سٹی ہیں رب نے برکتاں عطا کر دیتی ہیں فلما جاءہم بالبشرات قالوا ھذا سحر مبین
دین ہن گل مکدی مقاما حضرت ابو طلحہ میرے پاک پیغمبر دا غلام ہے نبی پاک دا صحابی ہے رضی اللہ تعالیٰ عنہ ابو طلحہ بیان کرتے ایک دن نا مدینے پاک کھٹکا ہویا شور شرابہ شام دا ٹائم ہے صحابہ سارے مدینے دے لوگ پریشان ہو گئے کسے کہہ دیتا دشمن بالکل سر تے چڑھایا دشمن قریب ہے صحابہ لوگ مدینے دے پریشان ہو گئے تے آمینہ دے لال دی جرت بہادری تو میں جگ قربان کر دیں میرے مرشد دیاں جتیاں تو پوری کائنات بہادر قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوندا آپ جلدی نال گھوڑے تے بہ گئے ابو طلحہ دا گھوڑا ہے سست رفتار کاٹھی نہیں پائی حضرات ویسے ہی جسم تے آپ بہ گئے چھال مار کے گھوڑے نو دوڑائے سارے صحابہ مدینے اندر نبی پاک کلے ہی چلے گئے پہاڑا اندر آپ نے دائیں بائیں تحقیق کی تھی کچھ دیر بعد واپسی تشریف لے آئے آقا فرماندے میں صحابیو نہ پریشان ہو نہ غم کرو کوئی دشمن نہیں پریشانی نہیں میں خبراں لے آیا ہوا میں تحقیق کر آیا کوئی دشمن نہیں نہ پریشان ہو آپ گھوڑے تو نیچے اترے لگاما ابو طلحہ نو بڑھائیاں تے طلحہ سے ابھی اندر لوگو سست رفتار گھوڑا تردا نہیں سی خدا دی قسم نبی پاک دا جسم میرے گھوڑے نو لگیا آج دے بعد ہواواں نال گلاں کردا ہے پورے مدینے اندر کوئی گھوڑا انج دا نہیں جڑا میرے گھوڑے دا مقابلہ کر سکے سارے پیچھا رہ گئے نبی پاک دے جسم دی برکت دی وجہ نال ابو طلحہ فرماندے نے میرا گھوڑا اگے نکل گیا حضرات آپ دے جسم نو رب نے بابرکت بنایا ہے میرا دل کردا دوبارہ مزے لے لے قرآن پڑھا دوبارہ پھر آیت پڑھ دیا وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون آپ دے جسم نو رب نے بابرکت بنایا حضرات میری طرف دھیان کرے آجے آقا دا جسم لگیا سست رفتار گھوڑا تیز ہو گیا تے ماں حلیمہ دی گل سنو کہندیاں میں کمزور جی گدی ہے کمزور جی ڈاچی ہے تردی پھردی نہیں سب تو پیچھے رہ جاندی ڈاچی دودھ دیندی نہیں گدی تردی نہیں آمینہ دے لال نو جدو مکے ہو چکے ہیں آپ دی تھوڑی جی عمر سواری تے بہ گئیاں آپ دے جسم دی برکت دی وجہ نال اس کمزور سواری نو رب نے براق بنا دیتا ہے اے موشا نبی دا قدرت بولو قدرت رب ذوالجلال دی قدرت رب دی ہے سنو میری طرف ویکھے آئے آمینہ دے لال دے جسم نو رب نے بابرکت بنایا جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے چرچے تیرے نے کہہ دے سبحان او تھا نہیں جتھے سونے دا نام نہیں جتھوں تک رب دی خدائی ہے اتھوں تک آمینہ دے لال دی مصطفیٰ ہے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے چرچے تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے چرچے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا سبحان اللہ کیوں نہیں کہیں مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے چرچے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا
تینوں بھلاں دی بہاراں وچ ویکھیا اساں تینوں بھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے چرچے تیرے نے صلی اللہ علیہ وسلم چرچے تیرے نے چرچے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں تیریاں اداواں سب آیتاں تیریاں اداواں چرچے تیرے نے چرچے تیرے نے فلما جاءہم بالبشنات قالوا ھذا سحر مبین اللہ پاک نے حضور نو بے شمار معجزات عطا کر دیتے نے جسم بھی بابرکت بنایا ہے ام سلمہ بیان کر دیا آپ دے بال آپ دنیا تو چلے گئے سر دیاں زلفاں چند بال گھر دے اندر موجود نے کوئی بیمار آیا کردا اما ام سلمہ ان بالاں نو نبی پاک دے سر دے داڑھی دے چند بالاں نو پانی اندر پگھو کے بال اپنے کول محفوظ کر لیندی پانی والا پیالہ بیمار نو دیندی پانی والا پیالہ بیمار پی لیندا خدا دی قسم رب شفا عطا کر دیندے اے میرے آقا دیاں بالاں دیاں برکتاں ہتھاں دیاں برکتاں لعاب دیاں برکتاں جسم دیاں برکتاں کیڑی کیڑی گل کیڑی کیڑی عرض کراں اے معجزات نبی دے نے قدرت رب ذوالجلال دیے معجزہ نبوت دیاں سچیاں دلیلاں ہویا کر دیاں ایمان والیاں دے ایمان تازے ہو جان رسول اللہ دے سچے تابعدار بن جان جنہاں کلمہ نہیں پڑھیا معجزات ویکھ کے او آپ دا کلمہ پڑھ کے دار اسلام اندر داخل ہو جان حلیمہ دی گل کر رہے ہیں ڈاچی بابرکت آقا دے جسم نال ٹچ ہوئی تے دودھ سواری گدی وہ بھی تیز ہو گئی آپ گھرے گئے رب نے کھجوراں دے سکے پودے اگا دیتے نے خدا دی قسم لوگوں میری طرف ویکھیا جے حضرت سلمان جدوں آزاد ہوئے نے فرمایا سونےو میرا مالک کہہ رہے ہیں 40 اوقیہ سونا اپنے مرغی دے انڈے جتنا سونا پکڑایا انہوں پکڑ کے زبان نل ٹچ کر دیتا ہے جا سلمان سونا کٹ کٹ کے دے حضرات 40 اوقیہ سونا پورا ہو گیا وہ سونے دی ڈلی ہونجی پئی ہے 300 کھجوراں دے درخت چاہیے دینے آقا فرماندے نے صحابیو پودے لے آؤ گڑے کھودے گئے آپ ایک ایک پودا رکھ دے جاندے نے برکت دی دعا کر دے جاندے نے مسند احمد اندر لکھیا سال اندر سارے ایسے سال سارے پودے تیار ہو گئے سب نو پھل لگ جاندا ہے ایک پودے نو پھل نہیں لگا مسند احمد دی روایت آقا فرماندے نے اے پودے نو پھل کیوں نہیں لگا حضرت عمر آئے سونےو باقی پودے تساں لائے نے اے پودا میں لایا سی میں ویندا سا پیا بلا میرے ہاتھ نال بھی اے پودا پھل دیندا ہے کہ کوئی نہ آقا فرماندے نے اے رب دے نبی دا ہاتھ تے نبی نو رب نے معجزات دتے نے اینو پٹ دیو پودا پٹیا گیا دوبارہ رسول اللہ نے اپنے ہتھاں نال لایا خدا دی قسم رب نے ایسے سال اینو بھی پھل لا دتے نے وہ صرف رسول اللہ دے ہاتھ اندر برکت ہے اے نبی دے معجزات نے حلیمہ کہہ رہی ہے میں کدے کدے نبی پاک میں لمحہ پا دیندی تے آسمان دا بدل آ کے سایہ کردا سبحان اللہ کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو حلیمہ کہہ رہی ہے ڈاچی کمزور نبی پاک دی برکت دی وجہ نال تیز ہو گئی ابو
ابو طلحہ دا گھوڑا تیز، بی بی حلیمہ دی سواری تیز، سنو محبت نال، جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے، جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے، آندی واری سارے تو اگے لنگ گئی ہے، پر لگ گئے نے اونٹ نیندی چال نو، شالا نظر نہ لگے میرے لال نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ ماں حلیمہ فرماری شانہ والا تاج میرے سر تے سجایا ہے، دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے، پہنچ گیا میرا رتبہ کمال نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ کتے ماں حلیمہ کہہ رہی ہے، کتے ماں حلیمہ کہہ رہی سونیا چالا والیا، ہولی ہولی قدمیں اٹھایا کر، گود میری وچ کھیڈ لے، بار نہ کھیڈن جایا کر، تو چڑھے جوانی خیر دی، تو چڑھے جوانی خیر دی، تینو نظر نہ لگے غیر دی، ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر۔ ٹائم بڑا ہو گیا، میرا تے دل کردا سی میں گھنٹہ کو ہور لاواں، اجے تے ہن مینوں جسان لگی ہے، لیکن جمعے دی پابندی حضرات دے ضروری ہے، کتے میرے چانن ناراض نہ ہو جان۔ تے خدا دی قسم اس دفعہ جڑا میں مطالعہ کیتا بڑی مزہ، بڑی لذت، بڑی چس، بڑا سکون آیا ہے، تے جو میں ہور مواد تیار کیتا ہے وہ تے کم از کم میرے خیال چ 2 گھنٹے ہور چاہیے نے، تے انی کاڑ تسی کڈ نہیں سکدے۔ جو بیان کیتا ہے اللہ مینوں تانوں عمل دی توفیق دے، رسول اللہ دا سچا تابعدار بنائے۔ آئندہ جمعہ انشاءاللہ شان اولیاء اللہ جڑے آندے نے ولیاں نو نہیں مندے، آئندہ جمعہ پڑھیا جے، پھر انشاءاللہ انہاں دے بھلیکھے دور کران گے۔ ولیاں نو مننے آ، ولی کیڑے نے، کون نے، نشانیاں کی نے، انہاں دیاں کرامات کیا نے، اللہ ان دے رسول نے ولیاں نو کنج منن دا حکم دیتا ہے۔ انشاءاللہ اللہ دے ولیاں دیاں شاناں آئندہ جمعہ جے زندگی رہی، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔